أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي سورہ آل عمران آیت نمبر 57 تے رے او لوگ جنہاں ایمان آندا تے انہاں نیک عمل کیتے تے او انہاں کی پورے اجر دیسی تے اللہ ظالماں سو محبت نہیں کرنا انہاں سا تکنے آ کہ اس سو جڑی پچھلی آیت سی اسے چلا تعالیٰ ذکر کیتا سا کہ جنہاں لوکاں کفر نی روش اختیار کیتی انہاں کی نہ صرف آخرت وچ عذاب لبسی بلکہ دنیا وچ وی انہاں واسطے عذاب آ انہاں کی مشکلات نہ سامنا کرنا پیسی اس نے برعکس ایمان والیاں نہ ذکر ہونا پیا کہ انہاں نہ معاملہ بالکل مختلف ہو سی جنہاں بندیاں اللہ نی رضا نی خاطر نیک عمل کیتے تے اللہ تعالیٰ اتنا قدردان آ کہ او انہاں کی اجر دینے وچ کوئی کمی نہیں کرن لگا انہاں کی پورا پورا اجر دیسی بلکہ کئی گنا بدائی تے دیسی تے بس صرف اتنا آ کہ اللہ تعالیٰ ظالم لوکاں کی پسند نہیں کرنا جڑا وی بندہ ظلم نہ ارتکاب کرے وہ کدے اللہ تعالیٰ نہ پسندیدہ بندہ نہیں ہوئی سکنا بآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین وَأَمَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَيُوَفِّيهِمْ أُجُورَهُمْ وَاللَّهُ لَا يُحِبُّ الظَّالِمِينَ